خسرے یعنی ہجڑے دو طرح دے ہوندے نیں۔ اک فزیکلی خسرے ہوندے نیں، جنہاں نوں شہوت نہیں ہوندی، جنہاں نوں اللہ تعالیٰ نے فزیکلی طور تے کہہ لو کہ ڈس ایبل بنایا ہوندا اے۔ اوہ لگدے تے بندیاں طرح نیں، لیکن اوہناں دے اندر جیہڑے احساسات نیں، اوہ مرداں والے نہیں ہوندے۔ دوجی قسم دے جیہڑے خسرے ہوندے نیں، اوہ اوہ لوک نیں جنہاں دیاں روحاں دا تعلق رب نال کٹیا، جنہاں دیاں روحاں بیمار نیں۔ اوہ وی ایویں ای نیں جیویں اوہ خسرے ہوندے نیں۔ تے اوہناں کسے نے پچھیا سی نا کہ ایہہ جیہڑے صوفیاء کرام نیں، وجد کردے نیں تے رقص کردے نیں، ایہناں دے بارے چ کی خیال اے؟ تے اوہناں نے فرمایا، جاؤ پاگلو، تہانوں پتہ ای نہیں اے۔ اوہ تے اوہ لوک نیں جنہاں نوں صحیح مرد آکھیا جاندا اے۔ اوہناں دیاں روحاں دا تعلق اپنے رب نال اینا ہوندا اے کہ اوس لمحے جدوں وجد کر رہے ہوندے نیں، رقص کر رہے ہوندے نیں نا، اوہناں دے جسم زمین تے ہوندے نیں، اوہناں دیاں روحاں آسمان تے ہوندیاں نیں۔ تے اس وجہ توں صوفیاء کرام دے جیہڑے معاملات ہوندے نیں، ایہہ عام زبان چ سمجھ نہیں آندے اور نہ ایہناں نوں ایکسپلین کیتا جا سکدا۔ ایہہ معاملات صرف محسوس کرن نال ہوندے نیں۔ تے جیہڑا بندہ محسوس نہ کر سکدا ہوئے نا، اوہدا مطلب اے کہ روحانی طور تے خسرا ہوندا اے۔ اوہنوں اپنی روح دا فیر علاج کروانا پیندا اے۔ تے روح دا جیہڑا علاج اے نا، اوہ عالم فاضل نہیں کردے۔ روح دا علاج فیر کوئی اللہ دا ولی کردا اے، کوئی کامل مرشد کردا اے۔ اک گل ایہدے چ میں دسدا جاواں کہ مرشد تے کامل مرشد چ بڑا فرق ہوندا اے۔